اندر آنسو آمدیاں جڑیاں آقا فرماندے نے جبریل اے تے کہہ رہا سی میں تکلیف نہیں دینا چاہتا والذی نفسی بیدی مینوں اللہ دی قسم ہے آج میں محمد نو بڑی تکلیف ہو رہی ہے موت دی جبریل دس تے صحیح نا جنہ میرا کلمہ پڑھیا ہوئے میری امت نو کنی موت دی تکلیف ہوئے گی وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا آقا فرماندے نے جبریل دس میری امت نو کنی تکلیف ہوئے گی اے مسلمانوں نبی دے نام تے بلاد منان والے آؤ نبی دے نام دا کیک بنا کے کٹن والے آؤ نبی دا نام لے کے چنڈیاں سجان والے آؤ ساڑھے کل بھی پیسے موجود نے اسی بھی چنڈیاں خرید سکتے ہیں اسی بھی باجے خرید سکتے ہیں اسی پتہ کیوں نہیں خرید دے کہ اس دن سیدہ فاطمہ کہہ رہی سن ہائے واکرا باباہو ہائے واکرا باباہو میرے ابو نو 12 ربیع الاول دی صبح دا دینے سیدہ کہہ رہی سن واکرا باباہو آج میرے ابو کنی تکلیف دے اندر نے اس دن امی ایسا بیوہ ہویاں تے رو رہیاں سن اس دن صحابہ آنسو بہارے سن میرے عقیرہ میرے آقا علیہ السلام نے آکھیا اللہم بالرفیق الاعلی تے میرے آقا علیہ السلام نے اپنی تکلیف دا اظہار کیتا وے سیدہ فاطمہ روئی جا رہی نے تے امی ایسا جلدی نال دم کرنا شروع کیتا فرماندیاں نے اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاء کا شفاء اللہ میرے آقا نے اشارہ فرمایا ایسا ہون دم دا بیلا نہیں ہو اور جدو آ جامتی ہے کوئی روک نہیں جے سکدا اے نبزاں رین حکیم آمدے ہاتھ پڑیاں مول مغولی موت والی شینے ٹھک جانی اے کڑی چل دی رک جانی اور جدو موت ہم دیئے پھر اتھے کوئی بھی کم نہیں جے ہوندہ میرے آقا فرماندے نے اللہم بالرفیق الاعلی میرے آقا دا ہاتھ زمین وال آیا سیدہ خائشہ جو گود دے اندر سر رکھے آوے اور جدو ہاتھ زمین وال آیا تے سیدہ میں ایسا نو پتہ لگ گیا آوے کہ مدینے دے اندر قیامت سگرام دا ویلا آگے آوے انج لگ دے جمیں مدینہ یتیم ہو گیا آوے سیدہ کائنات نے انج کھرکی کھولیے فرمایا صحابہ آمین امدلال آج تو آڈے اندر نہیں جرے صحابہ جنہ سنے آمیں مذہب دے نبوی دے اندر کہرام مچ گیا اور لوگوں 12 ربیع الاول دا دن کال دا دن جڑا آن والا وے اور جدو اینا نے سنے آمیں تے اکھاں برس گئیاں تے صحابہ تے غم تاری ہو گیا وے ایک بکریاں چران والا چرواہا نکلے آوے اور کدی گر جامدہ وے کدی کھڑا ہو جامدہ ابو بکر فرمام دینے اور کی گالے کیوں پیا گرنا میں ہمدہ توانوں نہیں پتاو آج قیامت دیکھو سگرا قیامت سگرا مدینے دے اندر آمین امدلال محمد رحلت فرما گنے ابو بکر دوڑ دے امی ایسا دے حجرے دے باہر کھڑے نے حالانکہ بیٹی اندر بیٹھی ہے ابو بکر ڈریکٹ اندر نہیں جگے دروازہ کھڑکایا وے تے سیدہ عائشہ فرمام دیاں نے بابا آ جاؤ اجازت ہم دین والا آمین امدلال رحلت فرما گنے آقا جلدی نہ لائے نے سفید رنگ دی چادر یمن دے علاقے چو آئیے انج ابو بکر نے چہرے تو ہٹائیے اور لوگوں اے منظر کی ہوئے گا انج چہرے تو چادر ہٹائیے ابو بکر نے اکھاں برس گئیاں نے تے میرے نبی دی پشانی دا بو
بوسا لے آوے آمدے تے ہومن کے سونے سفرام تے کٹھے ہی جام دے رہے ہیں راتا گار اندر کٹھیاں گزار دے رہے ہیں سونے منو چھڑ کے ٹور گئے ہو آج کاش پہلا منو موت آ جام دی تے تُسی میری قبر تے آیا کر دے میرے پاک پیغمبر علیہ السلام دا جو چہرہ ہٹایا وے تے میرے آقا علیہ السلام نو ابو بکر کہیں دینے جو کھڑے نے محبت دیاں گلنا میت کرنی اسلام اندر جائز جے آقا فرما دے سونے تُسی منو کلیاں چھاڑ کے ٹور گئے ہو دسو میں اپنی بیٹی ایشانو کمیں چوپ کراما میں فاطمہ روم دینو آج کمیں چوپ کراما سیدہ فاطمہ ایک نوکرم در رو رہی آنے امی ایسا ہو آج نبی پاک دی بی بی بیوہ ہوئی ہے ابو بکر صدیق محبت دیاں گلوں نالے بوسا پہ لیندے نے میرے